حضور دی محبت دیا چند باتیں کرنی ہیں اور اساں کی گل کرنی ہے جی اس یہ منہ اور مسور کی دال سانو گل آندھی کیڑی اساں تا جناب حضور دی گل کرنی اس واسطے کہ اسی اپنے بڑے کو سنی آئی ہے کہ کوئی یار دی گل سنا ملا نہ لمے پینڈے پا ملا نہ علمہ وچ پھسا ملا اساں گل کرنی حضرت بلال نے فرمایا را برا کن کرا کرائی کری منت درا اذا المکارم فی آفاقنا اذا ذکرت وفینا بک یضرب المثل یا رسول اللہ قیامت تک جدو بڑیاں بڑیاں گلاں ہون گیاں نا کوئی نہیں پیش کیتا جائے گا تہاڈی برکت نہ تہاڈے غلاماں نو پیش کیتا جائے گا بڑیاں بڑیاں گلاں کی ہیں بھائی کیونکہ اسی دلیراں دے جناب مسند تے کھڑے ہاں تے گلاں بھی تے پھر دلیراں والیاں کرنیاں بڑیاں بڑیاں گلاں کی ہیں 86 سال دی عمر ہوئے حضرت عمر بن مادی کرب جنگ یرموک کے جا پہنچن تے رومیہ دا ایک بڑا وڈا سالار بار آوے ہزاراں دے مقابلے کلا آن والا اے ہے اذا المکارم فی آفاقنا اذا ذکرت جدو بڑیاں بڑیاں گلاں ہون گیاں او آیا تے 4000 دے مقابلے چو کلا سوار آندا سی ایڈا جناب دیو ہیکل گھوڑے ہوتے سوار تے بڑا وڈا پہلوان اور سامنے آیا انہیں کہا ہے کوئی میرے مقابلے چاہن والا تے حضور دے غلام 86 سالہ حضرت عمر بن مادی کرب این چھال مار کے پہلی صفے چاہے اس نے گھوڑے دی دم نو این کر کے اپنے ہاتھ سے لپیٹ کے گیا فرمایا جنگ تباد چوئے گی جے جنا تے گھوڑا ہلا کے بکھا